اک نا جی چڑی سی، تے اوہ بڑی چلاک سی۔ اوہ گائے دے کول آن کے نا، اوہدے اتے کھیڈدی سی، اوہدے جسم نال، جیہڑا اوہنوں تنگ کردی سی۔ ہویا اس طرح کہ اوہ چڑی اک ٹائم بیٹھی تے گاں نے گوبر کیتا تے چڑی جیہڑی ہے نا گوبر دے تھلے آ گئی۔ گوبر دے جدوں تھلے آ گئی نا تے اوہدے توں اڈیا نہ جاوے، گوبر چوں نکلیا نہ جاوے، وچ دبائی گئی سی تے نکلیا نہ جاوے، تے اوہدے کول اک کتا آیا تے کتے نوں چڑی کہندی اے کہ مینوں جیہڑا نا ایہہ گوبر دے وچوں باہر کڈھ۔ تے کتا کہندا بئی میں گوبر چوں باہر کڈھیا تے میں تینوں کھا جاں گا۔ تے چڑی کہندی بئی کھا لئیں، پہلے گوبر چوں باہر کڈھ۔ جدوں گوبر چوں کتے نے باہر کڈھیا نا، تے چڑی اوہنوں کہندی اے، جدوں گوبر چوں کتے نے باہر کڈھیا تے کتا لگا کھان، تے چڑی اوہنوں کہندی اے کہ مینوں دھو لا، فیر کھا لئیں۔ کتے نے پھڑیا تے اوہنے لجا کے کھالے دے وچ چڑی نوں دھوتا، دھو کے جیہڑا سی نا سواریا۔ سوار کے فیر جدوں اوہ کھان لگا تے چڑی فیر کہندی اے کہ مینوں فیر کھا لئیں، پہلے مینوں سکا لا۔ تے جدوں کتے نے اوہنوں دھپے رکھیا، رکھ کے جدوں سکایا تے چڑی پھڑپھڑاندی ہوئی اڈ گئی تے کتا اوتھے ویکھدا رہ گیا۔ تے ایہہ ہی اس طرح دا کوئی نظام ساڈے پاکستان دا چل رہیا کہ چڑی جدوں پھسی ہوندی آ، اودوں کہندی آ کہ مینوں کڈھو، تے جدوں نکل جاندی آ، فیر نہا دھو کے اڈ جاندی آ۔ ایداں ہی بندیاں دا حساب کتاب آ ساڈا، جو نظام چل رہیا۔ جدوں کتے بندہ پھسیا ہووے، میں اپنی گل کر رہیا، اپنے نال بیتی ہوئی گل کر رہیا کہ میں اک دو جگہ تے بندیاں نوں پھسیاں ہویاں نوں پیسے دے کے کڈھیا۔ پیسیاں دے معاملے چ بندے پھسے ہوئے سی، میں اوہناں نوں کڈھیا، اوہناں دی جگہ تے پیسے بھرے۔ پیسے بھر کے جدوں اوہناں نوں اس معاملات دے وچوں کلیئر کیتا، اوہناں نوں کڈھیا، تے اوہ پھڑپھڑا کے اڈ گئے۔ واپسی اوہ نہیں آئے، نہ اوہ اج کل فون چک رہے۔ ایہہ ہی ساڈا دور اس طرح دا چل گیا کہ کسے تے نیکی کرو نا، تے فیر اوہ پھڑپھڑا کے اڈ جاندا۔ تے یار، اس طرح نہ کریا کرو، وقت بڑا نازک ہے، وقت فیر پھسا چھڈدا بندے۔ آئی نا سمجھ؟ تے ہمیشہ اپنا وقار، اپنے معیار تے داغ نہ لایا کرو۔ ہسدے رہو تے وسدے رہو۔